مومن کے میں غلامن رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے قال اللہ تعالی رضی اللہ عنہم ورضوا عنہ۔ میں مختصر وقت واسطے دعوت دیواں گا محترم جناب مولانا بلال حنیف صاحب نو وہ اپنے خیالات دا اظہار فرمان اور او دے بعد انشاءاللہ قاری صاحب دا خطاب شروع کروانے۔ بسم اللہ الرحمن الرحیم لا يستوی منکم من انفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى۔ مر گیا اے مزدوری کردہ گھر دی روٹی پوری کردا اونے بھی تے آخر مر جانا اونے بھی تے آخر مر جانا جو اعلان ضروری کردا تے سنگے مرمر کاتب لکھدا ہے جو مویاں دی مشہوری کردہ اوے مرلے کھو کے حج نو جائیے مالک نہیں منظوری کردہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ دل تے میرا کردہ میں اینو منہ کر لواں ادھر نو ماشاءاللہ تسی کافی بیٹھے ہو، تھوڑا تھوڑا لاگے لاگے آؤ، نالے تھوڑا ہلو، تھوڑا تھوڑا لاگے لاگے آؤ ذرا۔ قاری صاحب نے دوستو ماشاءاللہ سی جاگ دے بیٹھے تو میں ایویں چند منٹ قاری صاحب نے آکھا تو میں انشاءاللہ میرا دل ہے ویسے ساڑی قاری صاحب دی آپس وچ مطلب صلاح ہو گئی سی بھی قاری صاحب نے دے دی اپنا ٹائم بھی، لیکن قاری صاحب نے آکھا اللہ دے نبی علیہ السلام دے صحابہ کرام سارے میرے نبی دے یار اللہ نے مقام والے شان والے رفعتاں بلندیاں والے۔ اگر اپنے معاشرے دے اندر ویکھیے نا تو موجودہ حالات کچھ انج دے نے کہ تیرے ملک پاکستان دے اندر ہر روز ہر لمحے دے اندر نویں تو نواں فتنہ جنم لیندا ہے، کدی کوئی فتنہ کدی کوئی فتنہ کدی کوئی فتنہ کدی کوئی فتنہ، کوئی صحابہ اہل بیت نو جناب مشکوک بنا کے پیش کردا ہے، کوئی صحابہ دی آڑ دے اندر اہل بیت دے، کوئی اہل بیت دی آڑ دے اندر صحابہ کرام دے بارے زبان درازی کردا ہے۔ الغرض بہت زیادہ فتنے نے، انہاں فتنیاں دے وچوں بے شمار کچھ زیادہ مختصر جڑے نے اے صحابہ کرام دے بارے نے۔ تو جس موضوع دے متعلق میں نے حکم دیتا گیا میں چاہواں گا دو حدیثیں انشاءاللہ اس سے موضوع دے متعلق توڑے سامنے انشاءاللہ بیان کراں کہ میرے نبی علیہ السلام دے اگر صحابہ دی طرف دیکھئے تو اللہ نے انہوں نے جو مقام جو رفعت جو بلندی اللہ رب العزت نے عطا فرمائی ہے، تو تے میں یا دنیا دا کوئی بھی بندہ رل کے انہاں صحابہ کرام دی عزت نو کٹا سکدا؟ بولنا پینا بھی بولنا پینا، بولنا تو بغیر گزارا نہیں۔ کوئی بندہ رل کے صحابہ دی عزت نو کٹا سکدا؟ نہیں۔ اگر کوئی چاہے بھی میں اہل بیت دی عزت نو کٹانا چاہواں وہ بھی کٹا سکدا؟ نہیں کٹا سکدا۔ کیوں؟ جنہاں نو اللہ نے رفعت و بلندی رب نے عطا فرما چھڑی ہے نا، دنیا دی کوئی طاقت انہاں دی رفعت و بلندی نو کٹا نہیں سکدے۔ الشریعہ للآجوری دے اندر امام آجوری رحمہ اللہ نے اس روایت کو نقل فرمایا میرے نبی علیہ السلام نے فرمایا ان اللہ اختارنی واختار لی اصحابہ فجعل منہم وزراء انصارا و اصحارا فمن سبهم فعلیہ لعنت اللہ والملائکة والناس اجمعین لا يقبل اللہ منہ یوم القیامت صرفا ولا عدلا او کما قال علیہ السلام۔
میرے نبی علیہ السلام نے فرمایا ان اللہ اختارنی واختار لی، سب تو پہلے میرے رب نے مینوں چنیا، پھر میرے واسطے میرے صحابہ نو چنیا، پھر میرے واسطے میرے وزراء نو چنیا، پھر میرے واسطے میرے سسرال والے نو چنیا۔ فمن سبهم فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، کہ جیڑا انہاں دے بارے زبان درازی کرے او دے اتے اللہ دی بھی لعنت ہے تے اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہے تے ساری کائنات دے لوگاں دی اس بندے دے اتے لعنت ہے۔ جیڑا میرے نبی دے سسرال والیاں دے بارے، جیڑا میرے نبی دے اصحاب دے بارے، ابو بکر دے بارے، عمر دے بارے، عثمان و علی دے بارے، میرے نبی علیہ السلام دے طلحہ، زبیر، سعد و سعید، حضرت ابو سفیان، حضرت امیر معاویہ، ابو بکر تو لے کر کے آخری صحابی ابو طفیل عامر بن واصلہ الدوسی تک میرے نبی دے ایک صحابی دے بارے اگر کسے دا عقیدہ برباد ہو گیا، رب کعبہ دی قسم قیامت دا دن ہوئے گا، اللہ ذلیل کر کے جہنم دا بالڑ بنا چھڑے گا۔ اگر کسے صحابی دے بارے بھی تیرا عقیدہ برباد ہو گیا، قطعاً کسے ایسے بندے کو اپنا عقیدہ نہیں لینا جڑا صحابہ دا منکر ہو گیا۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ اس بندے دا نہ کوئی فرض قبول کرے گا، نہ اللہ رب العزت کے سے اس بندے دا نفل قبول کرے گا۔ آئیے اللہ دے قرآن دی طرف ذرا توجہ کیجئے۔ حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اوہ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے، اوہ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے، اے اعزاز غلیمہ دائی دا، اے اعزاز غلیمہ دائی دا، جنوں ملیا محبوب خدائی دائی، او جدی گود چوالی کو سردار، اس مہدیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا ہے، خالق کائنات دا قرآن اعلان کر کے کہہ رہی ہے، اللہ فرماندے نے لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل، فرمایا ولا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل، فرمایا جڑے پہلے ایمان لے کر کے آن والے نے وہ بعد دے اندر جڑے ایمان لے کے آن والے نے وہ آپس دے وچ برابر نہیں ہو سکتے۔ اللہ اکبر، اللہ اللہ، میں صرف مفہوم عرض کرنا میں، اللہ اکبر، اللہ اللہ، اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا، پہلے خرچ کرنے والے تے بعد دے اندر خرچ کرنے والے برابر نہیں ہو سکتے، پہلے ایمان لے کر کے آن والے تے بعد دے اندر ایمان لے کر کے آن والے کبھی بھی برابر نہیں ہو سکتے۔ اللہ اکبر، اللہ اللہ، وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، جڑے جڑے میرے نبی دے صحابہ دی لڑی دے اندر پڑھوئے گئے نے، اللہ نے انہاں دے نال جنت دا وعدہ کر لیا وے، وہ جنتی بن گئے نے، جو جنتی بن گئے نے جنہاں نے میرے نبی دا کلمہ پڑھ لیا وے، وہ جنت دے وچ شامل، وہ میرے نبی دی صحابیت دے وچ جڑے شامل ہو گئے نے وہ جنتی بن گئے نے۔ قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون، میں صحابہ تے راضی ہو گیا ماں، یہ میرے تے راضی ہو گئے نے، یہ میرا گروہ ہے، میری جماعت ہے، میرا طبقہ ہے، میری پارٹی ہے، الا ان حزب اللہ هم المفلحون، خبردار زبان درازی نہ میرے نبی دے یاراں دے بارے کریا جے۔ آئیے میرے نبی دا ایک یار ہے، میرے نبی دا یار حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر، اللہ اللہ، میرے نبی دا صحابی ہے۔ پہلی روایت ہے روایت سکی الجامع دے اندر روایت آندی ہے، روایت سلسلۃ الصغیرہ دی روایت ہے، روایت
صحیح ابن خزیمہ دی روایت ہے، صحیح ابن حبان دی، مسند احمد دی روایت ہے، السنن الخلال دی روایت ہے۔ میرے نبی علیہ السلام دے صحابی حضرت ارباد بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے فرمان دینے کی آمینہ دے در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک دن آسمان دی طرف ہاتھ اٹھائے لے تے آقا علیہ السلام بدا کی فرمان دینے، آقا فرمان دینے اللہ علم معاویة الكتاب والغصاب وقه العذاب۔ اللہ تیرا آخری پیغمبر تیرے کو دعا کردہ پیائی، اللہ معاویہ نو کتاب دا علم دے دے، اللہ معاویہ نو قرآن دا علم دے دے، اللہ معاویہ نو حدیث دا علم دے دے، اللہم علم معاویة الکتاب والحساب، اللہ کے حساب دا علم دے دے، واقعی العذاب، اللہ معاویہ نو عذابہ تو بچا لبی۔ وہ لوگوں میرے نبی نے معاویہ واسطے دعا کی تھی، اللہ اکبر، اللہ وقت گزریا بے، اللہ نے معاویہ نو اللہ دی قسمیں میرے نبی دی دعا دی برکت دی وجہ تو اللہ نے ایسا علم دے چھڑیا بے، ایسا علم دے چھڑیا بے، اللہ اکبر، اللہ اہل بیت ایک شہزادہ بے جن دا نام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جدے بارے میرے نبی نے دعا کی تھی، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کسی نے شکایت کی تھی ہے، حضرت جی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک روایت ایک فطر پڑھ دینے اے مسئلہ بے، اللہ اکبر، اللہ حضرت عبداللہ بن عباس فرمان دینے چپ کر جا، چپ کر جا، تینو پتہ نہیں تو کس ہستی دے بارے زبان گول دا پیا بے، کس ہستی دے بارے گل کر دا پیا بے۔ امیر معاویہ تے خود فقیہ ہے، امیر معاویہ تے خود فقیہ ہے۔ اوہ لوگوں پتہ کی چل دا بے، اللہ نے میرے نبی دی دعا دی برکت دے نال حضرت امیر معاویہ نو قرآن دا علم بھی دے چڑھیا ہے، حافظ قرآن بھی بنا چڑھیا ہے، قاری قرآن بھی بنا چڑھیا بے، تے میرے رب نے امیر معاویہ نو فقیہ بھی بنا چڑھیا ہے، تے نالے حضرت امیر معاویہ نو اللہ رب العزت نے اللہ دی قسم کاتب قرآن بھی بنا چھڑیا ہے۔ کاتب قرآن ہے معاویہ، معاویہ مومنوں کی جان ہے معاویہ، معاویہ۔ ایسے پتہ لگنا ہے کیڑا حضرت امیر معاویہ نال بیاہ کر دے، اچھی آواز آکھو سبحان اللہ۔ کاتب قرآن ہے معاویہ، معاویہ مومنوں کی جان ہے معاویہ، معاویہ۔ معاویہ نے حق کا علم بلند کر دیا، سازشی کفار کو گھروں میں بند کر دیا، کفر پہ ایک طوفان ہے معاویہ، معاویہ مومنوں کی جان ہے معاویہ، معاویہ۔ کاتب قرآن ہے معاویہ، معاویہ مومنوں کی جان ہے معاویہ، معاویہ۔ آخری حدیث میرا سلام ہے، اللہ اکبر، اللہ میرے نبی علیہ السلام دے صحابی فرمان دینے، آمینہ دے در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی تشریف فرمانے دے، میرے نبی دا شہزادہ وے جن دا نام حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے کوڑ آگے نے، آقا علیہ السلام نے پکڑ کر کے اپنی ران مبارک دے بٹھایا وے، آقا بٹھا کر کے نا تے میرے نبی علیہ السلام نے فرمایا، اوے میرا صحابیو ابنی غادہ سیدن، اوے میرے صحابیو اے میرا پتر میرا سردار ہے، اے میرا
پتر میرا سردار ہے وَلَعَلَّ اللَّهَ أَن يُصْلِحَ بِي بَيْنَ فِئَتَيْنِ عَظِیمَتَيْنِ مِنَ الْمُسْلِمِينَ۔ ایک وقت آئے گئے میرا شہزادہ دو عظیم مسلمان جماعتوں کے درمیان سلوک کروائے گا۔ اللہ اکبر اللہ اللہ۔ اوے نتی چک دے رہن والے ہوئے طالب علم دا پیغام دل دیاں تختیاں تے نوٹ کر کے لا جایا جے۔ میرے نبی نے فرمایا آقا فرماندے نے میرا شہزادہ دو مسلمان عظیم جماعتوں کے درمیان سلوک کروائے گا تے مسلمان جماعتاں میرے نبی نے آکیاں نے اللہ اکبر اللہ اللہ۔ خبردار توجہ دینا رہا جے، توجہ دینا رہا جے۔ زندگی انج گزاری ہے، زندگی انج گزارنی ہے۔ کدی صحابہ دا منکر نہیں بننا ہے، اگلے بیعت دا منکر نہیں بننا ہے۔ اللہ دی قسم انج زندگی گزارنی ہے۔ بڑے بڑے جو سوشل میڈیا دے ذریعے صحابہ دے خلاف زبان درازی کرتے نظر آندے نے، امیر معاویہ دے خلاف زبان درازی کرتے نظر آندے نے، لیکن اللہ دی قسم اپنا عقیدہ چوڑا دی پلیٹ تے خراب نہیں جے کرنا ہے، حلیم دی پلیٹ تے اپنا عقیدہ خراب نہیں جے کرنا ہے۔ صحابہ دا عقیدہ ہے، صحابہ دی عزت ہے، صحابہ دی عظمت ہے۔ جیڑا بندہ تینوں صحابہ دے خلاف جیڑا تینوں نقصان دی کوشش کرے نا انہوں کہنا خبردار زبان بند کر لے، اے میرے نبی دا یار ہے، اے میرے نبی دا صحابی ہے، اے او صحابی ہے جیدے بارے قرآن کہہ لیا بے فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى۔ اللہ نے انہاں دے نال جنت دا وعدہ کر لیا بے کہ میرے نبی نے فرمایا بے آقا فرماندے نے اول جیش من امتی یغزون البغر قد اوجبوا۔ اللہ نے اس لشکر دی تے جنت نو واجب کر چھڑیا بے، اے جنتی بن گیا بے، اے جنتی بن گیا بے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے میرے صحابیو میرا جڑا شہزادہ ہے نا ایک وقت آئے گا، ایک وقت آئے گا یہ سلوک کروائے گا۔ وقت آیا ہے میرے نبی علیہ السلام دے سے شہزادے نے، میرے نبی دے سے شہزادے نے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر لئیے۔ وہ لوگوں امیر معاویہ دی عظمت تو قربان جائیے، شانہ تو قربان جائیے۔ اللہ دی قسم دنیا تے بڑے بڑے لوگ ویکھے ہون گے جنہاں نے بیعتاں کیتیاں نے، بڑے بڑے سردار ویکھے ہون گے، لیکن امیر معاویہ دی عظمت تو قربان جائیے۔ امیر معاویہ اللہ دی قسم اوگستی ہے جدے ہاتھ تے بیعت کیتی ہے، عام لوگاں نے نہیں کیتی۔ اگر بیعت کیتی ہے تے اللہ دی قسم جنت شہزادیاں نے بیعت کیتی ہے۔ جنتی شہزادیاں نے جدے ہاتھ تے بیعت کیتی ہے او دا نام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بے۔ جڑا میرے نبی دا کاتب بنیا بے او امیر معاویہ بے، جڑا میرے نبی نو وضو کروا بے او دا نام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بے۔ اللہ اکبر اللہ اللہ۔ جڑا صحابہ دا وزیر بنے او دا نام امیر معاویہ بے، جدی خمشیر آمینہ تے در یتیم دے گھر دے اندر ہوے او دا نام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بے۔ اللہ اکبر اللہ اللہ۔ جڑا شام دا فاتح بنیا بے او دا نام امیر معاویہ بے، جڑا قبرص دا فاتح بنیا بے او دا نام امیر معاویہ بے۔ جدیاں فوجاں خزدار تک تیرے کابل تک تیرے پشاور تک پہنچیاں نے او دا نام امیر معاویہ بے۔ جدیاں فوجاں سمرقند بخارا تک پہنچیاں نے او دا نام امیر معاویہ بے۔ اللہ دی قسم دن پر اعظمت تک اللہ اکبر 64,65,000 مربع میٹر کلومیٹر دے اوتے جدیاں فوجاں نے حکومت کی دیئے او دا نام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بے۔ میرے نبی علیہ السلام دے شہزادہ بے وہ دنیا تے ریائے، دنیا تے ریائے، دنیا تے ریائے۔ اللہ دی قسم اتنی بڑی حکومت کی دیئے، عدل و انصاف دنال حکومت کی دیئے۔ او افریقہ دے سمندرہ تک جا کر کے جدیاں فوجاں نے اسلام دے علم نو لہرایا بے او دا نام امیر معاویہ بے۔ دنیا تے زندہ ریائے، دنیا تے زندہ ریائے بے۔ اللہ دی قسم جدو فوت ہوئے نے نا، جدو فوت ہوئے نے جسم تی آمینہ تے در یتیم دا کرتا پہنے ہویا بے، اسے حالت اندر دنیا تو گئے دے۔ اوے کل کی آمد دا دین ہوئے گا، کل کی آمد دا دین ہوئے گا۔ اسے امیر معاویہ نو اللہ تعالیٰ نور دی ایک چادر پہنائے گا تے جڑا نور دی چادر دے اندر قیامت والے دن میرے نبی دے یاراں دے نال چمکدا ہوئے گا، اس سے شخصیت دا نام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اوے مومن کی میں بلاون رتبے معاویہ دے، ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے۔
اسی مان گئے کہ کوئی نہ آمینہ دے در یتیم دے ارشادہ نو منیا کہ کوئی نہ جنہیں منیا آکھو سبحان اللہ اوے مومن کے وے غلام آخری شعر اوے مومن کے وے غلام رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے مومن کے وے غلام جس دم معاویہ نو صدیہ علی نے بھائی بس ہو گئی خلاصہ اعتراض دی صفائی لیکن کیا مغیبائی اے دھاندلی مچائی شاید بیعت غزن دی کیتی نہ اون یادے مومن کے میں غلام رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے مومن کے میں غلام نخج البلاغ اندر خطبہ شالی دا نخج البلاغ اندر خطبہ شالی دا حضرت معاویہ سہی کاتب رغا وحیدہ کم تر اتھا کوئی مل پاؤندہ نگل سچیدہ پر حق بیان کرنا ایک بہترین جہاد ہے مومن کے میں غلام رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے قال اللہ تعالی رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ دے حضور دعا ہے اللہ جو سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ خطاب فرما رہے سے محترم جناب بلال حنیف صاحب اللہ پاک انہاں دے علم و عمل اندر برکت فرمائے جن ساتھیاں نے اج دے پروگرام دا انتظام اہتمام فرمایا ہے میری مراد ساڑھے برخوردار شگرد حافظ راشد یعقوب صاحب اور انہاں دے نال طلحہ شاہ بخاری اللہ پاک انہاں دیاں محنتاں کاوشاں قاری عبد المنان صاحب بھائی بلو صاحب جتنے بھی ساتھیاں نے اج دے پروگرام واسطے محبت فرمائی تسی تشریف لے کے آئے ہو اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے خصوصی دعا فرمانی طلحہ شاہ دے والد محترم واسطے سید ضیاء اللہ شاہ بخاری واسطے اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے اعلیٰ علیین اندر مقام عطا فرمائے بچیاں نے بڑی محبت نال بڑے پیار نال اج دے پروگرام دا انتظام اہتمام فرمایا اللہ انہاں دی کاوش محنت اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے